یا اللہ جڑا بولے انہوں علی دے کھاتے پا علی دے مقدر وچ سہرا ہے اور میں پیروں دی زیارت کر کے ایک جملہ آکھن لگا تسی بھی غور نال سنیا جے جنت دی ملکہ دا شوہر ہے جنت دے مالکان دا باپ ہے جنت دے قاسم دا ویر ہے تے سارے جنتیاں دا پیر اچھی آواز میں بولو میں تو اس نے جبل سمجھنا مرید ہوئے جماعت علی دا تے علی دے نہ بولے سبحان اللہ حضرت امیر ملت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ تے فرماندے ہوں دے سن میرے بزرگانے میرا نام جماعت علی رکھے تے علی دی جماعت نہ کسی جگہ تے شکست نہیں ہوندی میں تو آڑے نال مخاطب ہاں جیڑا امیر ملت دا مرید ہے وہ تے علی دی جماعت ہے تو آڑے جو جڑا علی دی جماعت ہے ہاتھ کھڑا کر کے بولے گا نا تے اے پیران دے قدموں تے ہاتھ رکھ کے ایک اور گل بھی کرن لگا انہوں بھی سمجھ رہے جے لوکی بڑی بدمزگی پھیلاندے نے اے مولا علی دی اولاد نے تے صدیق اکبر دے سلسلے دے مرید نے اور میرا جملہ سن لو امیر ملت دے ہتھاں میں جڑا ہاتھ رکھ کے جماعت علی میں چاندہ ہے یہ ساری علی جماعت صدیق نال پیار کر دیئے اچھی آواز نال بولو اسی صحابہ دے بھی نوکر اہل بیت دے بھی نوکر جڑے بندے امیر ملت دے مرید ہو جڑے مہر الملت دے مرید ہو جڑے اس آستانے دے مرید ہو میں ہر پیر دے مرید دی عظمت نو سلام کرنا لیکن امیر ملت اے پتر امام حسین دا اے بیٹا مولا علی دا شہزادہ امام زین العابدین دا سن لو او ہر اولاد جڑی مومن ہے او دا حشر ماں باپ نال ہونا ہے تے امیر ملت دا حشر مولا علی نال ہونا ہے تے جڑا امیر ملت دا مرید ہے او دا حشر امیر ملت نال ہونا ہے اے دا مطلب ہے وے جنہ انہاں دے ہاتھ وچ ہاتھ دیتا ہے انہاں ہاتھ پھڑ کے تانوں علی دے حوالے کر چھڈنا بس میری تقریر ایک منٹ کوئی اور جگہ ہوئے تو میں لمبی چوڑی تقریر بھی کر لینا میں نے پتہ ہے تو اثر دا ٹائم بھی نیڑے سیدہ پاک دے حوالے نال صرف ایک گل اور اے جو تواڈے پیر بیٹھے نا تواڈے میں تاں آکھن ساڈے بھی ہیں شاید میں آکھن تسی بولو اے او پیر ہے جڑا زہرا پاک دے نام تے صرف ہاتھ نہیں چماندا جنہیں عزت زہرا واسطے بکواساں بھی سنی ہیں اے تسی ویندے ہونے ہو فیس بک وچ وہ لوگ جنہوں نے شاید اے بھی نہیں پتا کہ ابے دا نام کی ہے اے لفظ میں اس واسطے آکھے حلالی کوئی نبی دے خون نو بکواس نہیں کر سکتا انہاں کیا کی ہے انہاں کہ ساری عزت زہرا دا صدقہ ہوئے تے ساڑھے جیوندیاں کوئی زہرا پاک پر میرا لفظ بولے